والسابقون الأولون من المهاجرين والأنصار وإذا قيل لهم آمنوا كما آمن الناس إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد ما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز سامعین حضرات، حضرت محفل بزرگ عالم دین استاد العلماء حافظ احمد اللہ صاحب دامت برکاتہم العالیہ، صدر محفل عزت مآب، بہت ہی میرے پیارے درینہ ساتھی اور لاہور دی بہت ہی زیادہ مساجد کی خدمت کرنے والی شخصیت، محترم جناب عظیم سماجی رہنما جناب رانا نصر اللہ خان صاحب، دیگر مضافات سے آنے والے غیر مسلمان بھائیوں اور دوستوں، بزرگوں، اس مرکز کے بانیان اور خدمت گزار خادمین کمیٹی، نور العلاج کے رہنے والے دوستوں، بزرگوں، دیگر مضافات سے آنے والے غیر مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک واسطے جو کل بھی کلا ہے، اج بھی کلا ہے، قیامت تک کلا ہے، جدو کچھ نہیں رہے گا پھر بھی کلا ہے. اس دا اج بھی کوئی شریک نہیں، کل بھی کوئی شریک نہیں. ایک شریک جمن لگا، انہیں کہا انا ربکم الاعلی، میں تہاڈا رب ہاں، مینوں سجدے کرو. او دا نام فرعون. اللہ نے کہا تیرا علاج کرا لینے. اللہ نے او دی بیوی نو کہتا آسیہ تو ویر جا، تو انہوں کہا میں تینوں سجدہ نہیں کرنا. سیدہ آسیہ ویر گئی، انہیں سولی چاڑ دیتا. اللہ نے وہ دی انی انسلٹ کرائی کہ لوکاں کیا تیری بڑی نہیں تیری گل مان دی تے اہی رب کیویں مان لیے. تے پاکستان دے اندر بھی ایتھے دو بندے لڑ پڑنا برکی چ، تے بندہ بندے نو جا کے دسے نا کہ میں فلانے نے لڑ پیا ہوں، چھاڑ پڑا تو کدے لڑ پیا ہوں، او دے کو تے دی بڑی نہیں ڈر دی تے تو کدے لڑ پیا. یہی گل اے دنیا دی مثال ہے کہ جدے کولوں او دی بڑی نہ ڈرے تے لوکی انہوں گلاں کردے نے اینے بیٹھے جے. وہ آندا ہے وہ بھی کوئی بندہ ہے، وہ کوئی بڑی نہیں ڈر دی. اللہ نے فرعون نو ایسا چھتر مروایا کہ گھر دے وچوں آسیہ نو کھڑا کر دیتا. آسیہ تاریخ بن گئی، دنیا چ امر ہو گئی. اج بھی اسی نام لے رہے، فرعون دا نام لین والا دنیا تے کوئی نہیں گا. عبرت دا نشان بن گئی. دنیا چ اللہ نے دسیا جڑا میرا شریک بنائے گا نا انہوں میں ایسی عبرت دا نشان بناواں گا. جڑا میرا شریک بنن دی کوشش کرے گا انہوں ایسا عبرت دا نشان بناواں گا کہ او دیاں پشتاں وی یاد رکھنگیاں فلان الانج ہویا. نمرود نے کہا میں ہی رب ہاں، خلیل نے ٹکر لے لی. اللہ نے ایک مچھر نو کہا چل ذرا تیرے کو کام لینا. بولو جو بندے اپنے چمچیاں کو کام نہیں لیندے. آج چودھری بندے بہت چمچیاں کو کام لیندے. چمچے انہوں آندے نے تو فلانوں گالاں کٹ رہی ہیں تو انہوں انج کرنا ہے تو انہوں انج کر. چمچہ بننا بھی نہیں چاہیے، چمچہ رکھنا بھی نہیں چاہیے. چمچہ جڑے پانڈے چوے پانڈا خالی کر دیندہ ہے. ہاں جی، چمچہ کسے پانڈے چ رکھ لو. کیوں جی آپ صاحب او بولو تے صحیح. ہاں جی، جڑے بھی پانڈے چ رکھو وہ پانڈا خالی کر دیندہ ہے. چمچہ بننا بھی پیڑا کام میں تے چمچہ رکھنا بھی
भैड़ा कम। वो नमरूद दे चमचे ना उन्हें चुक चुका के उन्होंने कहा तू साडा रब। उन्हें कहा लामी नल मुकर्रबीन, बस तुसी मेरे खास दरबारी जे ते बस फिर कमाल बन जाएगी ते तुसी जनाब जी मौजा मानोगे। लोग मान ली। वो हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने टक्कर ले ली नमरूद ने। ते नमरूद बेईमान नूं ना अल्लाह ने फौजां दे जरिए सीधा नहीं किया। मैं दसना है लफज कि तरीफा ओहदे वास्ते जिहदा शरीक कोई नहीं, इनू कहंदे ने रब। अल्लाह ने मच्छर नूं कहा जरा थैंडर त्यारा बन के जरा इहदे नक च वड़। वो थैंडर त्यारा बड़िया। अल्लाह पाक ने कहा जरा विच जाके आराम कर, थक गया होवेगा, इंजन जरा ठंडा हो जाए। जहाज बह गया जाके विच ते अल्लाह ने कहा चल हाँ जरा हुण एक इंजन स्टार्ट करके एक पर हिला। हाँ राणा साहब के सामने एयरपोर्ट वेख्या करो, जहाज पर हिलांदा है, इधरला भी हिलदा है इधरला भी हिलदा है, जिमें जिमें प्रवास करता है उवें उवें अपने पर हिलांदा। वो जनाब अल्लाह ने कहा तू पर लाना है। एक पर लाया तो नमरूद अपने दरबारियों को आंदा है मेरी गल सुनो जी। आंदे जी साडे रब जी। कहंदा मैनू छित्र मारो। उन्हें जी तुसी साडे रब हो ते असीं तुहानू छित्र मारीए, तुसीं ते साडे रब हो ते असीं तुहानू रब मन्निया। उन्हें कहा नहीं मेरा हुक्म है। उन्हें एक ही फड़िया है, तो जो मेरे वाल एक पकड़िया, एक आवाज नहीं जा रही। स्पीकर कहो उधर आवाज नहीं जा रही जे। एक डब्बा रखिया उधर बूहे आई जंज तो बिनो कुड़ी दे कान है भी उधर वेख के आओ भी आवाज सुबह दी स्पीकर लगे ने, एक ला दो स्पीकर। उन्हें पार लाया ना, उन्हें कहा मेरी गल सुन जी जनाब फजो मेरे वाल बच्चे। उन्हें कहा भी ए छित्र फड़ ते मेरे इस पासे मार जरा। बंदा इन्ना मताज है कि बंदे नूं लक च खुरक होवे ना ते बंदा किसी नूं कहंदा यार आ खुरकी यार। क्यों जी? जेड़ा बंदा अपने लक च नहीं खुरक सकता चलिया किस अल्लाह के बराबर किवें खलो सकता है? ऐ ही ज़ेन बना लो ना। ऐना ही कोई पाकिस्तान च वड्डी तो वड्डी हस्ती लाओ, उन्होंने कहो भी अपने इधरों की करके जरा लक सारा खुरक के विखा, बस ऐना ही काम है, होर गल कोई नहीं करनी। मेरे भाईओ उन्हें छित्र मारिया ना ते अल्लाह ने इस जहाज नूं कहा तू जरा इधरला पर लाउणा हो। वो इधर छित्र वजा ने तो उन्हें आख्या बड़ा सुकून मिले। कहता थैंक यू सो मच। कहता तेरा शुक्रिया दा करना भाई, तू मैनू सुकून मिले। पैनाडोल तू ऐसी खवाई है मैनू कि सिर ही पीड़ हट गया। जो दूजा पर लाया ना तो कहता इधर वालिया तू भी इधर मार। उन्हें एक छित्र इधर मारिया ना, कहता बल्ले भाई वेरी गुड, कमाल कम किया। अल्लाह ने दसिया जड़ा मेरे बराबर खलोंदा है ना मैं फिर उन्होंने कोलों जलील करा देना। तो क्यों भी अल्लाह के बराबर कोई खलो सकता? हाय हाय ओदे बारे में कहना है वाह शाहना रब रहमान दिया नहीं लोड़ा किधरे जांदिया। ओनू जदों पुकार सुनदा ओते मालक लोगों कोलदा ओनू जदों पुकारो सुनदा ओते मालक लोगों कोलदा सुन सुनन कुदरता सुनन सनान दिया वाशाना रब रहमान दिया। किवें सत आसमान खलारे ने जगमग कर दे तारे ने सूरज दे लशकारे ने वे किरना चन्न नूरान दिया वाशाना रब रहमान दिया नहीं लोड़ा किधरे जान दिया।
ایک دن آنا انشاءاللہ ہندو بھی ایک رب دے پجاری بن گے انشاءاللہ انہوں پوجن گے انشاءاللہ آنا ایک دن پوری دنیا تے او دا حقہ انشاءاللہ گونجے گا انشاءاللہ اسی نہ ویکھیا ساڑھے بچے ویکھن ساڑھے بچے نہ ویکھن اگاں انہاں دے بچے ویکھن اور انشاءاللہ او دن آنا ہے کہ پوری دنیا تے محمد عربی دا چنڈا لہرا جانا ہے پوری دنیا میرے بھائیو ایندے واسطے تعریف ہے کہ جڑا نمرود نو مچھر تو ذلیل کرا دیندا ہے فرعون نو دی بیوی تو ذلیل کرا دیندا ہے درود و سلام تاجدار مدینہ سلوہ قلب سینہ ساقی کوثر شافی مکشر عادی رہبر نبی القبلہ تعین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی انگنت لا تعداد ریت ذرات لو زیادہ پانی دے قطرات لو زیادہ درختان دے پتیاں لو زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس لو زیادہ درود و سلام سب کہہ دو آمین معزز سامعین حضرات میرا ایمان ہے عرش تے عہدہ شریک کوئی نہیں تے فرش تے محمد مصطفیٰ دا شریک کوئی نہیں کہا ایتھے زمین تے میرے نبی دا ثانی کوئی نہیں عرش تے رب دا ثانی کوئی نہیں انج کہلا او دی بات تے اے دی بات دا شریک کوئی نہیں بن سکدا کیونکہ میرے نبی دی بات اللہ دی بات ساڈا اے نظریہ نوٹ کر لو نور ولاد چاند کے گفتگو سننے والو برکی چ ساڈا پیغام ہے کہ ہر ایک دی عزت کرو ہر پرسنالٹی دی عزت کرو ہر شخصیت دی عزت کرو ہر اچھے کریکٹر والے دی عزت کرو ہر انسان دی عزت کرو ہر مذہب دے رہنما دی عزت کرو ہر مذہب دے مولوی دی عزت کرو ہر مذہب دے پنڈت دی عزت کرو ہر مذہب دے پادری دی عزت کرو جتنے دنیا دے اتے مذہب نے سب دے رہنما دی عزت کرو ساڈا اسلام ادب سکھاندا ہے عزت سکھاندا ہے اخلاق سکھاندا ہے پیار سکھاندا ہے مگر ایک گل لکھ لو کائنات دے اندر اگر کوئی ہستی حجت دلیل اور تابعداری دے لائق ہے جس نے رول ماڈل سکرین سیور وال پیپر آئیڈیل سٹیٹس مننا ہے انہوں محمد مصطفیٰ کہندے کیونکہ میرے نبی دا پاک نبی سن لو ظاہر بھی پاک ہے مصطفیٰ دا باطن بھی پاک ہے کائنات کوئی ایسی ہستی نہیں جدا ظاہر باطن پاک ہو اللہ نے اپنے محبوب نو بنایا انبیاء نو معصوم بنایا ہے اور ایس مرکز سے جڑے بچے پڑھانے انہوں نے اسی اے تعلیم دینے اور پاکستان دے آئین چ بھی لکھے ہیں کہ قرآن و سننا سپریم ہے تو انشاءاللہ ایس ملک چ قرآن و سننا ہی سپریم رہے گی کیوں مصور کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو عرض کرنا چاہ رہے حضرت آن میرے وال انہاں لوگاں نے پھر سارا جہان نہ ٹکر لے لی پر سپریم مصطفیٰ نو منے آویں کمنی والے محبوب دی خاطر سارا جہان چھڑ دیتا ہے عزیزان من عرض کرنا چاہ رہے آویں جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے قادر والیا ایک کدھر ساؤنڈ والا بیٹھا کدھر ہے گا ایک چلا ذرا میرا چان کچھ عرض کرنا چاہ رہے ہیں جدو امام عالی مقام حسنین دینا نہ جاننا پیار کرنے والے ہو میرے مدنی کریم نو ماننے والے ہو میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے قادر والیا حال مشہد سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا سامن دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدسر دی چادر کے سون والیا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ ارما دے دینے پاک والیا وما ینتق عن الہوا دیاں پاک بلیاں والیا قد نرا تقلب وجہک کے سما دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا
اے کمنی والیا سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے مسلمانوں از کرنا چاہ رہا میں احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والوں کتنی تدیر تعداد چلو گائے نہیں اللہ آنا کثیر تعداد چ قبول فرمائے کھڑے ہو کے لوگ سن رہے نہیں گرمی چ بیٹھے نہیں اللہ آنا قبول فرمائے زندہ دلانے لاہور شہر دے باسیوں برکی اڈیارے دے باسیوں ذرا باتاں سمجھن والیاں نے ایک وقت آندا ہے کہ انسان نو سارا جگ چھڑنا پیندا پر ایمان رکھنا پیندا ہے اج لوکی ایمان چھڈی جا رہے نے سارا جگ رکھی جا رہے نے پر جنہاں نے ایمان رکھیا انہاں لوگاں دا اللہ نے قرآن بنایا ہے قرآن کہندا والسابقون الاولون من المہاجرین والانصار اللہ جاندہ خالق کائنات دا قرآن انہاں لوگاں دی بارے اللہ پاک نے قرآن چ تذکرہ کر دیتا ہے سنو ذرا دھیان نال حضرت حبشہ میرے نبی کریم نو ماننے والوں سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ تیری میری ماں ہے مومنہ دی حضرت ابو سفیان دی بیٹی ہے مدینے والے محبوب دی بیوی ہے تیری میری ماں ہے اجے کلمہ پڑھیا نہیں باپ نے کہندا ہے ام حبیبہ یا مینو رکھ لاؤ یا مدینے والے نو رکھ لانا عرض کرنا چاہ رہا میں بلیک شرٹ توجہ میرے وال رکھنی امام الانبیاء نو میں ویکھدا پیا تیرے وال گل سنن والی ہے بڑی قیمتی بات ہے مچھاں تیریاں سونیاں نے پر تیرے کول نے تو دھیان میرے وال رکھنا ہے امام الانبیاء نو ماننے والو ویکھدا رہنا ہونا مجمع وال میں ایک ایک تے نظر رکھدا ہوں توجہ میرے وال بڑی بڑی گل ایمان تازہ ہوئے احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والو ذرا توجہ فرمانا کہ آ ایمان والا جملہ ہے باپ کہہ رہا بیٹی یا مینو رکھ لاؤ یا گھر رکھ لاؤ یا زن رکھ لا یا زر رکھ لاؤ یا گھر رکھ لا یا شہر رکھ لاؤ یا مدینے والا رکھ لاؤ اینو ایمان کہندے نے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں میں ایک پاسے باپ جا رہا ہے ایک پاسے باپ جا رہا ہے ایک پاسے گھر دے لینٹر جا رہے ہیں مکان جا رہا ہے سردار ایک مکہ دی بیٹی ہے ایک پاسے نبیان دے سردار دی سرداری دی غلامی ہے ایک پاسے باپ دا گھر ہے اللہ جاندا ہے کتنا لمحہ نبی قیمتی ہے فیصلہ کرنا ہے ایمان بچانا ہے یا باپ بچانا ہے ایمان بچانا یا گھر بچانا ہے سامنے کھڑی ہے اے لاہور یا ایمانی تو مجھے دودھ دا ریٹ ہور لاؤنا ہے گوکے دودھ دا ریٹ ہور لاؤنا ہے شہر جا کے کو ریٹ نہ ویچ دینا ہے تیرا ایمان تے گاں تے مجھ دے دودھ تے ہی لگا جاندا ہے ادھر باپ ہے ادھر نبیاں دا سردار ہے ایمان دی قیمت کیا ہے ایمان دی قیمت کیا ہے اور نیت کلمے پڑھنے والوں بنیاداں تے ایمان گوانے والوں گلیاں بازاراں چ ہزار دا نوٹ پیا ہوئے ایمان گوانے والوں نکی نکی گل تے ایمان گوانے والوں آ دساں ایمان کنا لے آندا کنا مصطفیٰ نو منیا کنا کملی والے دے کردار نو منیا کنا مصطفیٰ نو منیا سی سنو ذرا دھیان دینا عرض کرنا تساں ویٹ بڑا کیتا ہے میں سلوٹ پیش کرنا ہے تساں شام دا بڑا انتظار کیتا ہے پر میں عرض کرنا چاہ رہا مسلمان بھائیو زندہ دلانے لاہور شہر دے باسیوں ذرا توجہ میرے وال بڑی قیمتی بات ہے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے احمد مجتبہ نو ماننے والو اینو ایمان کہندے نے موبائل دی بیٹری تے ایمان گوانے والو جانور بیٹری نکالنے والو نہ ٹاوران دیاں بیٹریاں چوریاں کر کے ایمان گوانے والو تیل بیچنے والو اپنے مالکاں تو چوری گڈیاں چ تیل کٹ پوا کے پرچی پوری بنانے والو کیا تیرے ایمان دی قیمت ہے اے بھی ایمان ہے اللہ جاندا ہے بجلی ڈائریکٹ بال کے تہجداں پڑھنے والو بجلی ڈائریکٹ بال کے حج کرنے والو حلال کی ٹھگی مار کے ہر سال عمرہ کرنے والو سارا مال حرام کٹھا کر کے تے برائلر مرگی تے پوچھن والے تکبیر بھی پڑھی کہ نہیں پڑھی اللہ جاندا ٹھگیاں دا مال اوتھے تکبیراں یاد کرنا اے منظر دیکھنا کیسا ہے سیدہ ام حبیبہ ادھر باپ سب کو جا رہا ہے کہندی ہے بابا میں تینوں
مینو چھڑ سکدی ہے پر مدینے والا نہیں چھڑ سکدی۔ اسی سال بعد سڑکاں بلاک کر کے آنے غلامی رسول میں موت بھی قبول ہے۔ اے ایمان سارا سال ٹھگی مارنی ہے، بس ایک دیگ دال دی لا کے نان ہاتھ رکھ کے اتنے ڈونگا پا کے آکھنا بلے بھائی میں نیاز ونڈ دیتی، میں اللہ دے نام تے نظر ونڈ دیتی۔ اے سن مزلہ سکا باپ چلے گیا ہے، عرض کرنا چاہ رہا ہوں ذرا توجہ میرے وال امام الانبیاء نمانے والوں حجرت کر کے سجدہ جاریوں نے رستے چ خامد بھی ساتھ چھڑ گیا ہے، دکھری دکھ ہے، کتنا بڑا مصیبت دا پہاڑ ہے، ایک پاسے ایمان ہے ایک پاسے خامد ہے، کہندا اللہ والیے مینوں رکھ لا یا مدینے والے نوں رکھ لاؤ، کہندی وے چلا ہویا ہے خامد مر جائے سر دا سائیں ہور لب جاندا ہے، خامد مر جائے خامد ہور لب جاندا ہے، تیری عقل ٹکانے جیڑی عورت باپ چھڈ آئی ہے باپ مر جائے پھر باپ نہیں لبدا، کیونکہ باپ دیاں تے مٹیاں چو خوشبو آندیاں جویں بابا جی اسماعیل کیا کردے سی، کہندے لگدا ہے ایتھے اج ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی ہر آندی ہے اس نو جس دے دل دی صفائی اللہ جاندا جی صاحب کیسا منظر ہوئے گا نا، بڑی قیمتی بات ہے بڑی قیمتی بات ہے، اللہ جاندا کیسا منظر ہوئے گا، کہندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دے حضرت نو تانگ ایسی ملنے نو باپ دی، گھر آئے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی پر آندیے اس نو جس دے صفائی کہندے نے ہستی کوئی آئی سی باپ دی خوشبو آ گئی، ایتھے اج میرا بابا آیا جاپدا ہے میرا باپ لایا لگدا ہے، ذرا توجہ میرے وال ایتھے نا جی خامند کہندی ہے جڑی باپ چھڑ سکدی ہے تو کیڑے باغ دی مولی ہے، میرے ایمان اگے تو دیوار نہیں بن سکدا، میں سب کو چھڑ سکدی ہے، بانا جی خامند بھی چھڑ گیا ہوں، اللہ پاک نے ٹیلی فون کرتا ہوں ماڑے آندی گل بنوندا اللہ ہے بگڑے سارے کم بنوندا اللہ ہے، جنہوں اللہ نے زبان دیتی وہ بولے تے باقی مہنگائی دی وجہ تو انا نیلا پڑھی جائے، ہاں جی باقی عمران خان لی انا نیلا پڑھی جاؤ، باقی سارے پڑھو ماڑے آندی گل بنوندا اجے نہیں اللہ وری نہیں بولنا تے کدے لی بولنا جے، اللہ جاندا اگلے ٹلیاں کھڑکاؤں دے تھک دے نہیں، چلیا تو ایک دا پجاری ایک دا نام لین لگیاں تھک گیا ہے، وہ پوڑیاں چڑھ دیاں دینے نابجیت سری دیوی بلے بلے ہڑومان جے ماتا دی وہ لگے ہوں دینے بجے رنگے بلی، اللہ جاندا ہے تھے بارڈر تے انہاں نیری لے آندی ہوں دیئے تے چلیا تو ایک دا بنایا ہے، ایک نے زبان دیتی ایک دے نام تے نہیں بولدا، مل کے ماڑے آندی گل بنوندا یار اینا بندہ ہے لاہوری ہے وی آئی پی لوگ جے پنڈ دا خالص دودھ پیتا ماں دے دودھ دا تانا بھی زور بڑا ہوندا ہے، ممی ڈیڈی ہون تے بندہ نہ بلاوے تسی کو ممی ڈیڈی جے بولو اے پترو سارے بولو میرے چنو سارے بولنا ہے، اے جنی فیس بک ماڈل آئی ہے نا ادھر بیٹھی ہے واٹس اپ ماڈل سارے بولنا ٹک ٹاک ماڈل اچھی ایک ہریاں ٹوپیاں جڑیاں لیلن دیاں اے لا دو، اے لیلن دی ٹوپی پا کے سورے جائیں گا اللہ جاندا ہے لا دے ٹوپی لا دے لیلن دیاں ٹوپیاں نہ مسیتے لیا کرو، اے لیلن دی ٹوپی پا کے تسی لاڑے نو ٹکن لے جاؤ میں 1000 روپیہ نام دواں گا لے جاؤ کوئی جائے گا، وہ چلیا جڑی ٹوپی پا کے بندہ جنجے نہیں جا سکتا دفتر تے نہیں جا سکتا وہ مسیتے اللہ دا تو ایڈا ہی وقار سمجھیا، اللہ دا بھی کوئی وقار ہے کہ نہیں، کوئی وہ دی عزت ہے کہ نہیں، تے سونیاں ٹوپیاں پا کے آیا کرو، ہاں جی للن دیاں ٹوپیاں نہ پایا کرو، لا دے یار پچھلیا میں کی رون دیا ہے، اصل جو پی ٹی آئی دی حکومت بندے دے دماغ ہی اڈ گئے نے ہتے، صحیح گل ہے لوکی سوچتے ہیں بھی سویرے دکان کھولنی وٹک ہونی ہے کہ نہیں، صحیح گل اللہ جاندا ہے نہیں منگیائی ہے،
اللہ جاندا ذرا مل کے پڑھنا سارے دی گل بناوندا ہن تھوڑا جہا سب ہلے نے انشاءاللہ اے سارے ہلن گے ایڈے کھلوتا میرا چند بلیک شرٹ ذرا اچھی پڑھنا ہے مل کے پڑھنا پیار نہ ماڑے دی گل بناوندا بگڑے سارے کام بناوندا اپنے یار دی شان وکھاون لی دنیا نو اپنے شان دی شان وکھاون لی دنیا نو اپنے شان دی شان وکھاون لی دنیا نو اپنے ایمان دی شان وکھاون لی دنیا نو اپنی توحید دی شان وکھاون لی دنیا نو اپنے یار نو خاوند بناوندا اللہ سیدہ ام حبیبہ دا خاوند بنایا اس عورت نو جنہیں کہا میں خاوند چھڑیا میں باپ چھڑیا مصطفیٰ واسطے سارا جہان چھڑیا مولا کریم نے فرمایا ام حبیبہ ایسا خاوند دوانگا کائنات چے ہو جا ماں نے جمعہ ہی نہیں ہوئے گا اپنے یار نو خامد بناتا سیدہ ام حبیبہ ہر کیسی اپنے یار دی شان وکھاون لی برکی چی اپنے یار دی شان وکھاون لی دنیا نو عرشاں اتے کول بلاندا اللہ اچھی عرشاں اتے کول بلاندا بگڑے سارے کام بناوندا کیسا اللہ نے کام بنایا ایک خامد چھڑیا ہے اللہ نے خامد او دیتا ہے کیویں اللہ پاک نے اپنے نبی نو ٹیلی فون کر دیتا سونیا عرض کرنا چاہ رہے ہیں ذرا توجہ میرے وال میرے سونے محبوبہ ام حبیبہ نے سب کو چھڑ دیتا وے او دنال نکاح کر لو کیسا کرما والا کریم لاج پالے ادھر باپ چھڑیا ہے ادھر جناب سن او تو برادری مگر لاگ کے مصطفیٰ چھڑی پھرنے واجیاں گاجیاں تے رسمہ مگر لاگ کے کمنی والا چھڑی پھرنے اللہ جاندہ جنہ نہیں چھڑیا انہاں کولیاں تے بھی لیٹ لے آؤ جنہ نہیں چھڑیا انہاں سولیاں تے بھی چڑھ کے ویکھ لے آؤ جنہ نہیں چھڑیا انہاں دو ٹکڑے ہو کے بھی ویکھ لے آؤ اے سنیا جذرا تیان نل سیدہ ام حبیبہ نبی پاک دے نکاح چ کیویں آئی ہیں آپ فرماندے نے او میرے پتر جا نجاشی نو کہیں میرا حق مہر دے کے ام حبیبہ نا میرا نکاح کر دو ٹیلی فون تے نکاح کرنا جائز ہے انٹرنیٹ تے نکاح کرنا جائز ہے مگر لا نکاح الا بے ولی ولی دی اجازت تو بغیر نکاح نہیں ہو سکتا میرے بچوں سنو ذرا دھیان دینا اللہ جاندا ہے نو جی سنو ذرا دھیان کیڑے بچے آندے نے پاپا تم کون ہوتے میرے فیوچر کا فیصلہ کرنے والے تم کون ہوتے ہو میری لائف کا فیصلہ کرنے والے تم کون ہوتے ہو میری زندگی کا فیصلہ کرنے والے میں نے تو فیس بک پہ اپنا جیون ساتھی تلاش کر لیا ہے میں نے تو اپنا جیون ساتھی تلاش کر لیا ہے سنو میرے بچوں میرا نبی مدینہ شہر ہے آپ فرماندے نے او جابر نواں جوڑا پایا ہی خوشبوواں بڑیاں لائیاں ہی جابر کتے ویاہ تے نہیں کرا لیا تسی جان دے جے لارا بندہ برکی چ نکلے پتہ لگ جاندا ہے شادی نویں نویں ہوئی ہے کیونکہ کپڑے 4 دن استری پائے مل دے نے سونے کپڑے بوسکی والے نبی سونے کپڑے مل دے کوئی 6 جوڑے سس دیندی ہے کوئی 4 ابا بھی بنا دیندا ہے 10 جوڑے پا کے پھر یہ برکی چ لوکی سیان لیندے نے کہ لاڑا لگدا ہے سیان لیندے نے لاڑا لگدا ہے تیرا 4 دن کی چاندنی پھر کیوں 4 دن تے منڈے نوں موجاں لگدیاں نے نا 4 دن لگدیاں
اللہ جاندا توجہ میرے ول بڑی وڈی گل سمجھاؤں لگا جے سمجھ آ جاوے عرض کرنا چاہ رہا میں میرے ویرو میرے نبی فرماندے نے جابر کتے وے آتے نہیں کرا لیا کہندے سونیا میں تے ولیمہ بھی کر کے آ گیا ہے آپ فرماندے نے جابر اے دا مطلب ہے مدینے چ شادی ہوئے نہ نچن ٹپن ہوندا سی نہ شرلیاں پٹاکے ایتھے اللہ جاندا جدے کر وے آوے نال دے کر اللہ جاندا کسے نوں سون نہیں دیندے تر تر گولیاں چلاوندے نے کئیاں دے چھتاں تے سوئے بندیاں نوں گولیاں لگ جاندیاں نے اے مسلماناں دا ویاہ ہے او مدینے والے دے غلاماں دا ویاہ سی مدینے دے وچ ہی ویاہ سی اللہ جاندا ذرا توجہ میرے ول گل سمجھنی ہے تیرے سامنے رکھنی ہے کہندے نے سونیا میں تے ویاہ وی کرا لیا ہے ولیمہ وی کر کے آ گیا ہے میرے نبی نے غصہ نہیں کیتا کہ مینوں کیوں نہیں بلایا نبی پاک سمجھدے نے ہر بندے دی اپنی پسلی ہوندی ہے پتہ نہیں کنے کو بندے بلاؤن جوگا ہے ادوں اینا رواج نہیں سے جویں ہن 1000 بندے دا بگ لے کے تی والے دے کر جا وجدے نے اوتھے آندے نے سانو مٹن بھی ملنا چاہیے ہم کو لیگ پیس تکا بوٹی ملائی بوٹی شوارما برگر باربیکیو میں کہ نال مورا بھی ہونا چاہیے جڑا تسی کھا کے مر جاؤ صحیح سلامت واپس نہ جاؤ کسے تھی دے کار اجڑ لے کے جانا ایک کو غیرت منداں دا کام ہے پتر بہ جا ہن تو شوارما لین چلنا ہے بیٹھ جا اللہ جاندا گل بڑی وڈی ہے میرے پتروں نہ انج کریا کرو گل سنیا کرو توجہ رکھیا کیوں بھی کلمہ پڑھ کے دسو تھیاں والے دے گھر اجڑ جانا چنگی گل اللہ دی قسمیں اج بیٹیاں دے سر چٹے ہو گئے تیرے اسی جڑ دی وجہ تو وگ نہ بیالا بیٹیاں دے بڑھے ہو گئے کراں چ ماں باپ دیاں سراں چ چاندی اتر آئی تیاں دے سراں چ چاندی اتر آئی سن برکی دے عباسی آؤ میں معاشرے دی اصلاح واسطے پھرنا امت دی فکر واسطے دن رات پھرنا میرے نبی فرماندے نے جابر کتے ویاہ تے نہیں کرا لیا کہندے سونیا میں ولیمہ وی کر کے آ گیا ہے میرے نبی فرماندے نے جابر ویاہ تے نہیں کرا لیا کہندا سونیا میں ولیمہ بھی کر کے آ گیا ہے اللہ جاندا توجہ میرے ول بڑی قیمتی بات ہے میرے نبی فرماندے نے جابر سیب عورت نہ شادی کیتی یا باکرا نال سیب بیوہ نوں کہندے باکرا کواری نوں کہندے نے حضرت جابر دیاں اکھاں ڈل پئیاں انج روئیاں جویں سامن دیاں بدلیاں واسدیاں نے میرے نبی فرماندے نے جابر انج روئے اللہ جاندا ہے جویں اج لوکی پی ٹی آئی نو ووٹ پا کے روندے نے انج اکھاں روئیاں حضرت جابر فرماندے نے عرض کردے نے سونیا کیڑی گل دکھ دی پوچھ لیجے آپ فرماندے نے جابر سیب عورت نال شادی کیتی یا باکرا نال کہندے نے سونیا میں بیوہ نال کیتی ہے آپ فرماندے نے جابر تم ہی جوان ہے جوانی تیری سر دے آؤ سونا سلکھا جوان ہے تینوں مدینے جو کوارا ساتھ کوئی نہیں لباؤ کہندے سونیا لب دیتے بڑے نے پر میرا بابا دنیا تو جان لگیا کہہ گیا سنو عزیزاں نے من کہندے نے سونیا میرا بابا دنیا تو جان لگیا کہہ گیا جابر تیری ماں سر تے نہیں تیرا بابا بھی دنیا تو چلائی پتہ نہیں میری سانپ کنے رہ گئے نے شادی کریں تے کسے بیوہ نال کری تیرے پینا پرا نہیں رلن دے گی یہ تیرے پینا پرا سام لوے گی تیری ماں دی اولاد نہیں رلن دے گی تیرے بابے دے بچے نہیں رلن دے گی وہ میرے پترو بڑھے وارے باپ دی منجی کو لنگیا نہ کر 5 منٹ بیٹھ کے لنگیا کر ویکھ جڑے مرن لگے ہمیں تیریاں سوچاں سوچ دے نے آدھے پتر تیرے پینا پرا رول جان گے جے اللہ مٹیار نہ شادی کی تھی انہوں ایکسپیرینس نہیں ہونا تجربہ نہیں ہونا ایکسپرٹ نہیں ہونی ینگ لڑکی نہ شادی نہ کری میرے بچے بیوہ نہ کری تیرے پینا پرا سام لے گئی وہ اپنی ماسیاں دیاں بیٹیاں دے رنگ دی وجہ تو رشتے چھوڑنے والو اپنے باپ دی سکی پہن پھپھی چھڑانے والو باپ دی پہن چھڑانے والو پاپا میں نے اپنی پھپھو کے گھر رشتہ نہیں کرنا کیونکہ اس کی بیٹی کی تعلیم کوالیفیکیشن میرے مطابق نہیں اور سنو میرے بچوں تم کون سے اسلام کے ماننے والے ہو
تم کون سے اسلام کے ماننے والے ہو؟ کہندے نے سونیا میں اپنی جوانی والی ویکھے آؤ، میں موئے باپ دیاں عزت او تو تے باپ دے کہنتے کہ بوا نہیں رکھدا، باپ کہندا بیٹا ایتھے بوا رکھنا ہے، تو آندا نہیں ابا تو پرانے وقتاں دے مشورے دینا ہے، دروازہ میں اس طرف رکھنا ہے، تیرا باپ کہے پترا کھڑکی ایتھے لاونی ہے، تو آنا ابا نہیں تینوں پتہ ہی نہیں، تو چپ کر کے سنیا کر بہ جیا کر، تینوں گل کرنی نہیں آندی۔ ایتھے ایک بزرگ بول دے پیسی، تسی غور کیتی ہونی میں جنی دفعہ میں کہ بزرگ ٹھیک کہہ رہے نے، بابا جی ٹھیک کہہ رہے نے، جو کہہ رہے نے ٹھیک کہہ رہے نے، کیونکہ میرے ویراں بزرگاں نوں جھوٹیاں کیتیاں عزت نہیں لبدی اس ویلے، کیونکہ بزرگ دے سمجھی دنیا چ عمر دا ہی تقاضا ہوندا ہے، تے جے بندہ اودے نال بحث کرے تے گل بننی نہیں نا، تے بندہ یہی کہہ دے کہ جو تسی کہندے جے، تے گھنٹے کو بعد بندہ بابے نوں منا لے ابا جی ایتھے بوا لائیے تے نقصان ہو سکدا ہے، چلو پت پھر اوتھے ہی لا لو جتھے سونا لگدا ہے۔ اینو باپ کہندے من جاندے نے بابے، گل بڑی وڈی سنن والی۔ میرے نبی فرماندے ہیں جابر بول کہندے سونیا میں اپنی جوانی نہیں ویکھی، میں موئے باپ دیاں عزتاں رکھ لیاں۔ آپ فرماندے نے جابر موئے باپ دیاں لجاں رکھن والیا اللہ قیامت تک تیریاں عزتاں رکھ لوے گا۔ پر آج ایک فیس بک دی ماڈل، انٹرنیٹ چلان والا فیس بک ماڈل، سوشل میڈیا ماڈل، 2019 ماڈل، اللہ جاندہ نکر ماڈل، پینٹ شرٹ ماڈل، بسٹ ماڈل، نیورو پینٹ ماڈل، اللہ جاندہ ویکھو نا بچیاں دے کھوتا کٹنگ ماڈل۔ اللہ جاندہ اے آندہ پاپا تم کون ہوتے میرے فیوچر کا فیصلہ کرنے والے، تم کون ہوتے میری زندگی کا فیصلہ کرنے والے، پاپا میں نے اپنا جیون ساتھی تلاش کر لیا ہے، پاپا تم کون ہوتے اللہ دی قسم اٹھانے۔ آپ احمد اللہ صاحب اے گلاں دے وٹ ایویں نہیں پہ جاندے، اے متھیاں دے وٹ رانا نصر اللہ صاحب ایویں نہیں پہ جاندے، اے سر بابیاں دے گنجے ایویں نہیں ہو جاندے، کتے تیرے کالج دیاں فکراں، کتے تیرے سکول دیاں فکراں، کتے تیری منگنی دیاں فکراں، کتے تیری شادی دیاں فکراں، کتے تیرے مکان دیاں فکراں، کتے تیری دکان دیاں فکراں۔ ایک بابا تے فکر ہزاراں، بابا کماوندا نہیں تھکدا، اماں پکاوندی نہیں اکدی۔ اج 5 پتر کھان والے تے آندے مہینہ دے کر، مہینہ دے کر، اودن ماپے مر جاندے نے جدن ٹیڑ دے جمے گل کردن۔ میں میڈیا کے اپیل کراں گا ہائی کورٹ چ ماواں تے کیمرہ نہ ماریا کر۔ جدو لڑکی ہائی کورٹ چ کہندی ہے میں نے اپنے ہسبینڈ کے ساتھ جانا ہے، ماما پاپا کے ساتھ نہیں جانا، ادھر ماں باپ ایک زندہ لاش بن کے نکلتے نے ہائی کورٹ دے دروازے چوں۔ میڈیا والے کیمرہ نہ ماریا کرو، مریا نو مار کے کیا ملے گا، مریا نو دکھا کے کیا ملے گا۔ وہ ماں ایک زندہ لاش بن جاندی ہے جنوں بیٹی کہے ماما تم کون ہوتے، ڈونٹ ٹچ می لائف، میری زندگی میں انٹرفیئر مت کرو، تم کون ہوتے ہو مجھے ڈسٹرب کرنے والو۔ اللہ جاندا ہے وہ دن جدن باپ نو پتر کہے، سعودی عرب بندہ رلیا ہوئے، برکی چ رلیا ہوئے، اللہ جاندا فون کر دینے آج گرمی بہت ہے، حبس بہت ہے، میرے بیٹے نو اے سی چلا دے، قسمے اے جڑا تو اے سی چ بیٹھنا تیرے بابے دے پسینے نال چل دائی، تیرے بابے دی محنت نہ چل دائی، اے سی دی ٹھنڈک لینے والو، تیرا بابا سارا دن گرمی چ مریا ہو، زمیندارا کیتا پٹھے ٹوئے، اس بزرگ نے ساری عمر محنتاں کیتیاں، پھر جا کے تو اے سی چ بھون بیٹھا، تیریاں گلاں لال ہو گیاں، تیرے ہاتھ پیارے بن گئے، تیرے ہاتھ ریشم ورگے نرم بن گئے، پر کدی غور کرنا اس باپ نے تیرے لیے کنا کچھ کیتا ہے۔ پر جدن باپ نو پتر کہندا تم کون ہوتے ہو، ادن بابا مر جاندا ہے۔ سب کہندے نے ماں سنواں تو وقت کدے نہ ہوئے، سب کہندے نے ماں سنواں تو وقت کدے نہ ہوئے، اج جدوں گل کھپنی پائی ہو کے پر پر روئے، کی سوچیا سی کی ہویا ہن کس نو دوش دیاں،
दस की दसांगा किवें दसांगा मेरे लाल दस किनू दसांगा किनू दसांगा मेरे लाल दस की दसांगा अल्लाह जानदा मारबा तेरी करम नवाजी क्या बाप नू जिगरे दिते गड्डी मंगिया कोई दारी ना देवे इन्हें मरले ना ला दिते लख मंगिया कोई दारा ना देवे इन्हें बैंकी ना ला दिते लाने दिते मैं सिपाले मैं सारे लाड लडाए एक महीना किराया ना दइए लोग बर्तन बाहर ने सुटे वाह बाबल तेरी शान तो सदके तू लेंटर पांग दिते अल्लाह ने दिते मैं सिपाले मैं सारे लाड लडाए ऐ हाजी मेरा यार बरकी दा इन्हें मैंने एक गल दसी ठंड पाती मैं अपने पुत्रा नू क्या पुत्रो सब कुछ ताड़ा है पर नमाज नहीं छड़नी मैं वेख्या दे बच्चियां च इन्नी झलक के बाप दी अदब दी मैं बड़ा हैरान के बाद दे इशारे ते चलदे ने पुत्रो इस बाप ने और किथे ले जाना है सब कुछ ताड़ा है अल्लाह ने दिते मैं सी पाले मैं सारे लाड लडाए जिस शह ते पुत हथ सी रखदा मैं सारे चाला दिते बुढ़ा होया जिस दम बाबल पुत्रा मंजा बुए ते डाया खंड करके जाती पुत्र लंघिया कलेजा फटन नु आया जा पुत्रा सुखी चवसे हसा लिखिया जोली पाया जो सोचिया सी ताडे बारे हुसा मोल नहीं पाया जिन्हें मां नू रवाया उन्हें अरश हलाया दिल प्यो दा तकाया उन्हें सुख नहीं पाया पढ़ खोल के कुरान हंदा रब रहमान क्या के नबी सुल्तान फरमान वकरा शान सब दी है यारो आपो अपनी पर मापियां दा शान वकरा शान सब दी है यारो आपो अपनी पर मापियां दा शान वकरा वकरा मापियां दा शान वकरा जिन्ना तेनू बोलना ते चलना सिखाया है फुल्लां को जिन्ना तेनू गोद खडाया है धुप्पां विच तेरी छां बन जांदे ने मक्के ते मदीने वाली थां बन जांदे ने अज मुल नहीं पाया मंजा बुए अगे डाया राखी डंगरां दी बाया तेनू शर्म न आया वो जिन्हें एने कराया तेनू लाहड़ा बनाया इस बाप ने तेरी एनी चलिया तेनू जिहड़ी कार च पाउंदा ओहदा नंबर नहीं लगा हुंदा फ्लड फॉर कार च तेरा बाप तेरी जंज ले जांदा लैंड क्रूजर V8 TXT फॉर्च्यूनर BMW फोरिंग ऑडी अल्टस कल्टस मेहरान सुजुकी लियाना सारियां फ्लड फायर लभदा है BMW मर्सिडीज अल्लाह जानदा कई बाप हेलीकॉप्टर भी इंतजाम कर दे हां अपने बच्चों की जंज वास्ते सारियां लैंड क्रूजर ले जांदे कई सारियां कारां ऐ मेऊ कौम एनी चंगी है अपनी धी नूं करोला कार देंदी किसी जवाई नूं मोटरसाइकिल देंदी कसमे मेवां दे जवाइयां नूं ते सौहरियां दे पैर घुटने चाहिए ने अरे बाड़ी तुम जैसा दुनिया में कोई नो हाँ जी सच्ची गल और बोलो तो सही हाँ जी ते फिर जेड़ा जवाई कार लैके भी सौहरे नूं गाल कड्डे ते फिर वो ते अल्लाह माफ करे वट के नहीं थले देने वाला तेनू ना 35 लाख की कार दी कारा खाण वास्ते दी सच्ची गल नहीं सच्ची गल क्यों बाड़ी अंबे हाँ लोलू आजो इतनू हाँ अल्लाह जानदा गल बड़ी वड्डी है गल सच्ची है जिस सौरे ने 35 लाख की कार दी उन्हें गालां खाण ली नहीं दी ते कसमें जवाई गालां कढ़दे ने सौरियां
गुड़ी ना लड़नगे तो मां प्यो गालां कढ़ी वो बैठ ते बह के राणा साहब गालां कढ़ दे आप साहब वो बैठ ते बह मैं एक बंदे ने पूछा तू गालां को कढ़ धियां वाले सिर नीवें ही हुंदे मैं कहा अच्छा मैं चौधरी साहब बैड किहदा है ऐ जी मेरी बेगम दा मैं चौधरी साहब गद्दा जी मेरी बेगम दा मैं कहा ए जनाब वाटर सेट फिरनी सेट सूप सेट टी सेट कहना जी मेरी बीवी दा मैं कहा चौधरी साहब है कूल एंड हीट एसी जी मेरी बीवी दा मैं चौधरी साहब सगों मैं बुलावा मैं चौधरी साहब आ शो किस की दा है जी ताड़ी भरजाई दा मेरी बीवी दा मैं कहा बल्ले माशाअल्लाह नजर ना लगे चश्मे बदूर मैं चौधरी साहब आ जूसर मशीन ग्राइंडर मशीन जी मेरी बीवी दी मैं चौधरी साहब मोटरसाइकिल जी मेरी बीवी नू मिली सी मैनू मिली सी मैं कहा बिल्कुल मैं चौधरी साहब आप तरपाई सेट सोफा सेट कहने जी मेरी बीवी दा मैं कहा जिदे ते बैठे बेड ते मल्टी फॉर्म दा गद्दा जी मेरी बीवी दा मैं कहा चौधरी साहब दोना दरियां बेडशीट मेरी चौधरी जी बेगम दा मैं चौधरी साहब आ जेड़ा चम्मच फड़िया जिहदे आइसक्रीम खा रहे फिरनी सेट सूप सेट है वाटर सेट है जी मेरी बेगम दा मैं तू कटेरा चौधरी सारा कुछ बेगम दा तू चौधरी है चलिया धियां वाले 2 कमरे भर के भी सिर नीवे ते तेरा उच्चा किने मुंडे वादा कर दे सौरे नूं गाल नहीं कड्डांगे करो गाड़ी हाथ खड़े करो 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 भाई बाबे भी कर लो अल्लाह फिर भाग ला देगा कोई गल नहीं है सही गल पूरे कर लो चलो कर लो कुछ नहीं ये तो मेरे वीरों बुजुर्ग ने ना अल्लाह पाक ने 120 साल की उम्र च बाबा जकरिया अलैहिस्सलाम नू भाग लाया सी ये तो कोई मेहने वाली गल नहीं कोई मेहने वाली गल आप साहब मेरे को एक बंदा दाम कराउण आया गुड़ राणा साहब बाबे की उम्र 70-75 साल होएगी या 65 साल ते मैं आंदा जी दम कर दो अल्लाह रहम कर दे ते मैं समझा भी कोई पोतरा पुतरा होना ना ते मैं आंदा मेरे वाल ते मैं ओदे अल वेखां आंदा वेंदा की है आपे ही आने 80 साल की उम्र च बाबा जी इब्राहिम नू अल्लाह ने दिता मेरे 5 साल घट ने 5-10 घट ने मैं चुप हो गया मैं बाबा तू डाढ़ा अल्लाह मेरे भाइयों जिमें पीटीआई को सिर्फ तानू दलीलां मिलणगियां और काम कुम कोई नहीं मिलेगा हाँ जी और कोई नहीं गालड़ सी ना गालड़ ओदी तोते नाल यारी हो गई ते गालड़ तोते दे नाल फिरन लग पिया ते तोता एक दिन आंदा है आवी के दिन मेरे को खान पीन तेन मैं खवाऊं हुण बाग च बड़ियां चीजां हुंदियां गालड़ मिलन चले गया तोते नू तोते ने खवाया रजाया ते गालड़ जा आउण लग्या ढिले जे मूंह नाल आंदा मेरे वाल भी आवी किसी दिन हुण तोता भी चले गया वो जो तोता आके बह गया ना उन्हें लस्सी पानी मरूद कोई शै ना लियांदी ते चूरी तोते ली ते गालड़ इधरों उतरे किकर ते चढ़ जे उधरों उतरे नमैन ते चढ़ जे उधरों उतरे कैन ते चढ़ जे उधरों उतरे मरूद ते चढ़ जे पुत्र ध्यान कर इधर मेरे वाल लुआ उधर कैन ते चढ़े ते तू ते चढ़ जे वो राणा साहब कदी इंज जाए कदी इंज तोता आंदा है कुछ लियाएगा कि फेरियां पाएगा गल आंदी है बस लियाउण दी गल तू छड़ मेरियां आउणियां जानियां वेख तू बस इन्हां दी आउणियां जानियां वेखो बस और करना कख नहीं है ना हाँ जी करना हुंदा ते अल्लाह जानदा हुण कई कुछ हो जांदा मेरे वीरा अल्लाह रसूल दी ताबेदारी च कुछ होना ही है ना पार्टियां में कुछ नहीं करना तू पक्का ईमान वाला बन जा अर्श वाला तेरे काम आप सवारी जाएगा कौन सवारेगा तेरे काम तेरा अल्लाह तेरे काम सवारेगा तो जो मेरे वाली गल जिथे ले आके समझानी है मेरे वीरा ध्यान करो मेरे बच्चे मां बाप नू इनकार ना करी जिथे मां बाप रिश्ता करे रिश्तियां दी लाज रख लवी अपने मां बाप की इज्जत रख ली सुनी ध्यान मेरे नबी घर दे अंदर सजदा उम्मे हबीबा उसे निकाह दे अंदर आ गई सुनिया जे ध्यान उसे निकाह दे अंदर आ गई एक दिन बाप दा दिल परेशान हो गया मैं धी नू मिलिया वा धीआं हुंदियां ने दौलतां बगानियां साडा केड़ा जोर बाबला जदों चढ़न धीआं नू जवानियां
मापे देंदे तुर बाबला नीवी पाके उथे तुर जांदियां जिथे देंदे तुर बाबला उच्चा कदी भी नहीं बाबल के बोलियां बगाने हाथ डोर बाबला थियां कदी अल्लाह जानदा है सस नूं पता चल जाए इन्हें बाबल दे घर च किन्ने लाड वेखे ने ये कदी भी बहू नूं बिस्तरा करे पर मैं सस्सां नूं कवांगा भैणे तू पहले बेटी सा फिर बहू बनी फिर मां बनी फिर सस बनी तेनू तीन रिश्ते क्यों भुल गए तू ना इंज करया कर ए गल बड़ी वड्डी धीआं होंदियां ने दौलतां बगानियां साडा केड़ा जोर बाबला मैनू पता वे नौकर ने मैनू छड़ जाना कसमें असी ओदी तनख्वाह नहीं वधावांगे ओनू कपड़े चंगे नहीं दवांगे ओनू रोटी चंगी नहीं दवांगे बाप दा जिगरा किड्डा पता धी ने मैनू छड़ जाना ये बगाना ताने ते वेखो ना किवें लाड ना पढ़ांदा है ओए पुत्रो सुसर नू सलूट मारिया करो जिस बाप नू पता है मेरी धी ने मैनू छड़ जाना है इन्हें बगाने घर चली जाना है वो सोहने कपड़े भी पवांदा है जुत्तियां भी सोहणियां पवांदा है तलीम भी चंगी दवांदा है अल्लाह जानदा तू सुसर दा हक अदा नहीं बेटा ध्यान करो कर सक अल्लाह जानता है क्या मंजर एडा सोना मरकज बनाया है कितना सोना प्रोग्राम रखे है गल बड़ी वड्डी है जे समझ आ जावे मेरे पुत्रो सोचिया करो समझिया करो ना बड़ी वड्डी गल सुनने लगा है आखिर फिर दिल घुल जाते ने ना मैं कहांगा माई बाप दे बारे पुत कपुत हो जाते ने पर मापे कमापे नहीं होंगे अज करके सुन लो ध्यान अबू सुफियान मिलना आया जेड़ा बाप बेटी नू मिलन नहीं जाता हक नहीं देंदा हिस्सा नहीं देंदा ध्यान ना सुन ले अबू सुफियान जे कलमा नहीं पढ़िया ते बेटी नू मिलना आ रहे ने इत्थे आंदे जी हिस्सा लिया तेरा साडा मरण जो मुका मैं कहना अज रोंदी तेरी जाइयां हर आ जा अम्मा रानिए इदां ते शबरातां आके सब ने बोलियां पाइयां वेखड़ी साडियां ईदां तेरियां क्यों ईदां वखानी तेरियां ईदां किवें में अज ईद वकावा आ जानी मैं रानिए अज रोंदियां तेरियां जाइयां घर आ जा अम्मा रानिए अल्लाह जानदा मां बाप इंज करन ऐसा का बाप है घरों धी कट दी पर अज दिल नरम पै गया है आंदे ने मैं 500 किलोमीटर ते धी नू मिले आवा मक्के दा सरदार ते दिल गिर पिया है दिल दुगना जी गिर पिया है दिल गिर पिया है दिल डोल गया है मैं धी नू मिले आवा जिउंदियां मिलियां मुलाकातां हो ही जांदियां ने बाप कलमा नहीं पढ़िया ना जे और सुनो अपनियां बेटियां नू दालतां च ना खड़िया करया कर ए मंजर सुन ध्यान नाल दरवाजा खड़काया अंदर आवाज आई है मनंता तुसी कौन जे मन दक्कल बाब ते कन्ना च आवाज आई बेटी मैं तेरा बाबा अबू सुफियान अल्लाह दी कसम ए ते मां में हबीब भाई जान दिए जे बड़ा वक्त हो ही जान दिए दरवाजा खोले बाप दे हिंजू डिगन लग पैना सरदार दे हिंजू डिगन लग पैना औलादा अगे बड़े बड़े आंदियां सरदारियां चुक जांदियां ने औलाद मापिया नू मना भी लेंदी है औलाद मापिया नू झुका लेंदी है आप साहब 500 किलोमीटर दा सफर हो रहे ए 3 फुट दा फासला होवेगा इधर दरवाजा रसूल है इधर बाप अबू सुफियान है इधर दरवाजा धी ने खोले आए सामने बाबा खड़ा है अल्लाह जानदा है धी मिलना चाहती है सफर मुकदा ही नहीं पिया 3 फुट दा फासला मुकदा ही नहीं पिया बाप चारे छेती थी गल न लग जाए बेटी चारी है बाबल गल न लग जाए पर 3 फुट दा फासला मुकन ते नहीं ना आ रहा ना जेड़ वाले बेटी नू गल ना लाया तीए डोले ते नहीं पा सकिया पर अज प्यार बाबल दा ले
گل نہ لایا بابر نے بسم اللہ کیا دروازہ کھولے آئی بسم اللہ اہلا و سہلا مرحبا جی آیا نو آندے نے تیے میں تے سوچیا سی اگوں چڑکاں پہن گیا اگوں پچھلیاں گلاں شروع ہون میاں آندی ہے بابا اے تے بھلیکھا سی جڑا مکے تے دور نہیں ہویا محمد بدلے لین والا نہیں بدلے چکان والا ہے محمد پچھلیاں پٹن والا نہیں مٹیاں پان والا بن کے آیا ہے یہ بابا صلی اللہ علیہ وسلم بابا آئے تے پلے کھانس میرے نبی نو ویکھو تے صحیح ملو ورتو تے صحیح کہ محمد کریم صلی اللہ علیہ وسلم دی شان تانوں پتہ لگے کہ کس شان دا مالک آندے بابا بسم اللہ کیڑی دور و شان درا ہونا پھر ایمان دیوار بن گئے اینو ایمان کہنے اور کسی دا 100 دا لوڈ آ جائے تے تو اپنا ایمان گوانے وہ کہے یار میرا لوڈ آیا ہے تے تو کہنا میں تینوں کیا سکرا دے 100 دا لوڈ نہیں تو واپس کر دا اپنا ایمان ویکھتے محمد عربی دے منن والے دا ایمان ویکھ سکا باپ سامنے کڑا ہے ساری برادری نو چھڑ دی پر مصطفیٰ نو نہ چھڑی ساری دنیا دی یاریاں چھڑ دی پر مصطفیٰ دی یاری نو چھڑی کیوں کہنے میں تو پہلی سب جگ پہلی تے ان پہلی بھی پہلی سجنا محمد بخشا ہویا جی سنجی پئی ہے حویلی عرض کرنا چاہ رہا میں جملی والے محبوب نمان لے مالو خرا نقشہ تیرے سامنے رکھ دماؤ مالا دے کاجر والے نبی نمان لے مالو سامنے باپ کڑائے آندھی بسترہ کٹھا کر دیتا ویں کہندے بیٹی میں سرداروں میں اس بستر دے قابل نہیں یا بسترہ میرے قابل نہیں لکھا بسترے اور نقشہ سونے نو ایمان کہندے آندھی بابا بول یہ بابا لاویتیاں دورہ مشاہ دیں دیاں میں تیاں نمیاں دورہ مشاہ دیاں تیے تو اگلا بھی کٹھا کرتا حالکی میں اس بستر دے قابل نہیں ہے بستر اینو ایمان کہندے ایک پاسے ایسا باپ کھڑا ہے ایک پاسے بسترہ رسول ہے تو چلیا تو حضور دی غلامی نو سمجھیا کی تو کٹھے کوڑیاں کر دیتی تیرے نبی دی غلامی نے کی دیتا اگلیاں نے سنیا جے ہمیں نہیں اللہ نے کیا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ مثال نہیں دیتی کہ پہلے لوگ کا ورگا ایمان لے ہونا جنہیں میرے نبی سے پہلے لوگ ایمان لے ماڈل بناتا کہنے یہ بابا کی پوچھیا کہنے بیٹی یا بسترہ میرے قابل نہیں یا میں بسترے دے قابل نہیں ان بیٹی کی کہنے یہ بابا تسی اس بستر دے قابل نہیں جے کلا خامد مننا لکھاں بستر تیرے دوار دوان پر میں انہوں مرشد پہلوں منے آئے خامد بات جو منے آئے مرشد پہلوں منے آئے خامد بات جو منے آئے آندھئے بابا سنو ذرا دیانر تو اے باپ میرا میں آدھی تیری پرونا آوے انہوں پہلے بٹھاؤ پانی تانی پوچھو پرونے میں ہوندے سی نا آؤندیاں پوچھ دے سی تاڑی ماسی کتھے میری پھوپھی کتھے میری چاچی کتھے اور تاڑا ابا کتھے تاڑا فلانا کتھے اور پرونے بھی بڑے امترے آؤندیاں پوچھ دے لپی والا چارجر ہے گا اور بولنا تو صحیح ہے ہوں آدھے پوچھتے بریک پین والا چارجر ہے گا آدھے میری کرسی اتنے ڈائی جیتے سوچ لاگے ہو گئے نالے میں اپنا کام کری جاؤں نالے تانا گلاں کری جاؤں کسی کو جا کے بھی انہوں نے نہیں ہوں دے چلیا جدو پرونا جائیں گڈی چ پہلے لوگ سفر کر دے تایا اے جڑے برکی دے بابے نے رات کرے کرو جڑے برکی دے کر لو میں کوئی تھانے نہیں نہ دینے ہاتھ کھڑے کر لو برکی دے جڑے ایک اے بابیاں نو پوچھیا جائے کیوں جی آئی صاحب بابیاں نو پوچھیا جائے بھی ایتھوں گڈی بہنا نا تے لاہور جانا بس چ
बस जाती सी ना बोलो ते बस च बह के जाना हुण तो तुहाड़ियां जमीनां विकियां ते कारां अपनियां ले लियां जी हाँ जी उदों बसां हुंदियां ते बसां ते बह के जाना लाहौर ते बहिंदियां सवारी ने हादसा पुछना पुत्त तू किहदा पुत्तर है उन्हें आना ताया मैं शहीदे दा हाँ ताया तू किहदा पुत्तर मैं मीदे दा गल्लां पुछनियां ने कि हाँ पुत्त किन्ने भरा जे ताया मैं इन्ने भरा ते हुण गड्डी च बहिंदियां जनाब मोबाइल कट के शुरू हो जाते फेसबुक चला लेंगे तो मुड़ के जेब कोई और कट के लै जाता मैं चलाता रहा फेसबुक सही गल पहले लोग सफर करते एक दूजे को दुख सुख पुछते एक दूजे को दुख सुख कोई चीज लैनी तो नाल दी सवारी को खुआनी पर हुण दौड़ बड़ा अंतर है नाल दी सवारी को खा लो बंदा उंज सौ जाता वो जेबा साफ करके अल्लाह बेली हुंदा हुण करेगी जेड़े पासे चले जो हालात जेड़े पासे चले जो हालात ने अल्लाह अल्लाह हदायत नसीब फरमाए मेरे भाइयों मेरे बच्चों किधर गया दौर पुराना ते पै गया केड़ी राह सारा टब्बर पीले में सा पाइया तो दी चाह ते हुण मोटर सर्जन बंदा चाचे घर पानी भरन जाए ते दूजी वार बटन सुटे ना ते चाची वेख के लग पई ए साडा भी हुण पंप सड़ के साल लिया जे चाचा भावे ना बोले चाची जरूर बोलेगी क्यों ताया इंजी है हाँ जी ताए दी उम्र पक्की है सच्ची गल तजर्बा हुंदा पर हुण जो तब्दीली आई है ना झूठियां दी हुकूमत है अल्लाह गल बड़ी वड्डी ध्यान करे ते ओदी गल दी मिसाल पता किवें देन लगे हुण चाचियां डायरेक्ट नहीं बोलदियां चाचे दे विच चाची बोलदी जी तेन भी कोई चिड़क पई है चाची को आंदा जी है गवाही भी लागे मिल गई हाँ बड़ी ऐसी है सच्ची गल मेरे बच्चों गल बड़ी वड्डी है अर्ज करना चाह रहा मैं इमाम नबी मैं कर देना है ऐलान अल्लाह उम्र च बरकत फरमाए मेरे वीरा तू भी ध्यान न सुन ला जेड़े बाप सामने खड़ा है कहंदी है तू है बाप मेरा मैं दी तेरी इस बात अंदर कोई शक नहीं पर बिस्तरा पाक रसूल वाला इथे बैठने दा तेनू हक नहीं जेड़ा एक बार रसूल कहेगा उन्हें 40 नेकियां मिलनी है एक कह रही है पर बिस्तरा पाक रसूल वाला 40 नेकियां लैनियां पढ़ो पर बिस्तरा पाक रसूल वाला इथे बैठने दा तेनू हक नहीं करे लात मना दी तू पूजा क्यों नहीं पूजदा जार बद हक ताई तेरे जान नजस कुरान आके इन्नमल मुशरिकून नजस तेरे जान नजस कुरान आके इस बात अंदर कोई शक नहीं आंदी बाबा जे कलमा पढ़े ते बिस्तरे ते बैठ सकदा है नहीं ते पाक नबी दा पाक बिस्तरा है इथे बहन दी इजाजत नहीं ऐसी ईमान नबी पाक आए ना ते सईदा उम्मे हबीबा दी सोने आज इंज बने आप कहने लगे तेरा बाप आया तो तू एडा बड़ा रिस्क लिया तू बिस्तर इकट्ठा कर कहनी है तनवार देवा मैं मनवार देवा मदीने दे चन तो मैं चनवार देवा जिंदा मुस्तफा जिंदा कहने तूड़ी नु छड़ दे लसूड़ी नु छड़ दे ए दुनिया दी सारी पसूड़ी नु छड़ दे ऐस शेर ते कोई चुप ना रवे सारे अपनी ईमान की गवाही पा दो चुप रवोगे रजामंदी की अलामत होगी कोई चुप ना रवे आन गवान बोलना है मोहम्मद नु छड़िया गुजारा नहीं कोई
بندہ چپ نہ رہے اے شعر دے تے ہر بندے دی آواز گونجے محمد نو چھڑیا جدا گزارا ہونا چپ رہے باقی بولن آواز نکلے ذرا ٹھنڈ پہ جائے انج آواز ودے جویں امیر المومنین دی حکومت چ مہنگائی ودن دئی ہے مل کے پڑھنا ہے محمد نو چھڑیا ہوندا نہیں کہنا ہونا کہنا مل کے پڑھنا محمد نو چھڑیا ہونا اجے آواز مطلب دی نہیں میں اتھی گل ختم کر دینی ہے سارے پڑھنا مل کے پتروں میں خوش ہو جائے گا میں بڑکی آئے میرے بچے بولو نوجوانوں سارے بولو میچ ویکھن دی تے پیپر لا لیں گے جی تے ایتھے بولو نا محمد نو چھڑیا ہونا بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا تے دربان جنت نکندہ نہیں لاؤنا جنا چر محمدی اشارہ نہیں ہونا اللہ جنہیں بیٹھے اپنے نبی دی زیارت نصیب فرما کاش میدان پیغمبر میں اٹھایا ہوتا قدموں میں سرکار کے پلکوں کو عقیدت میں بچھایا ہوتا دائیں سے حضور آتے بائیں سے ہم آتے دیکھنے کا غلام کو آقا کو سرور آتا میرے بھائیو ایس مرکز نو اللہ پاک نے بڑی شان بخشی اینا بچے پڑھ رہے ہیں بچیاں پڑھ رہی کلندہ آباد ہو گیا تو میرے بھائیو کتنے بچے تھے بیرونی پڑھ دے کوئی یتیم کوئی غریب کوئی مسکین تو میرے بھائیو اٹھو پہل کرو کوئی زکاة چو کوئی صدقہ خیرات کرو کوئی اپنے اللہ نو راضی کر لی دا نہ بچیاں لی چھوٹے چھوٹے بچے تھے پڑھ دینے کوئی راشن لی کوئی تعاون کرو پہل کرو سارے ساتھی حاجی صاحب پہل کرو انہیں مربے